ایک اعلان پاک سن لو، سالانہ مجلس اعضاء 21 چک مرلیچ جناب ذاکر اہل بیت کامران بی اے صاحب، ذاکر سید علی نکی کان صاحب، ذاکر اجاز حسین بلوچ آف چوٹی دری، جناب صفدر عباس نوتک صاحب، جناب سید وحیور صاحب اربیل، جناب علامہ الیاس رضا کمدانی صاحب۔ کل 21 چک مرلیچ مجلس اعضاء ہوئے گی۔ 8 سفر بامقام ریاندیہ بنگواں چ مجلس اعضاء ہو رہی ہے، جن دے پڑھن والے جناب سید الذاکرین جناب سید اقبال حسین شاہ صاحب آپ دجال والا، جناب سید شاکر حسین شاہ صاحب آپ وطنے، جناب ذاکر سید شبیر حسین شاہ صاحب آپ ریڈے والی، جناب سید عرفان صابر آپ وطنے، جناب ملک شفقت رضا شفقت آپ لاہور، اور بھی ملک جناب ذاکر فضائل و مصیب بیان فرمان گے۔ ٹھیک ہے، چلو ٹھیک ہے۔ ہن تواڈے سامنے جناب ذاکر اہل بیت حاجی زوار سجاد خان صاحب سوگڑی صاحب مولا دے فضائل و مصیب بیان فرمان گے۔ ان تو بعد جناب سید الذاکرین سید اویس رضا آف منڈیا والا مولا دے فضائل و مصیب بیان فرمان گے۔ ان تو بعد جناب چودھری اجاز حسین جھنڈوی صاحب وہ تشریف لے آ چکے ہیں، وہ پڑھن گے۔ تو ہن تواڈے سامنے جناب حاجی زوار سجاد حسین خان سوکڑی صاحب آف منڈیا والا مولا دے فضائل و مصیب بیان فرمان۔ دعا برائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولی کل حجت بن الحسن اللہم صلی علی محمد وعلی محمد۔ باواز بلند صلوات پڑھو چال محمد ذات۔ تکلیف نہ سمجھو، اونچی آواز نال صلوات پڑھو آل محمد ذات۔ مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات اللہ۔ اجازت ہوئے تا نوکری مظلوم دی شروع کرنا چاہ۔ پہلی گزارش میں اپنے ذاکر بھائی آگے کرے ساں، جو ایک پاک دربار ہے، ایک پاک ممبر ہے، ایک وسا حسین دی ماں دی عدالت سمجھ دے تو جیندے جو حسین دی ماں دی عدالت ہے، جڑا جڑا بندہ ہے ایک وسی قبر حسین سمجھ دے ہیں۔ قبر حسین تے ہاتھ نہیں مریں دے، پہلی گال۔ دوجی گال ہے قبر حسین دا بوسا کی دی جائے۔ بس یہ میری اپیل ہے بھائی آگے، کیونکہ ساڑھے تے بعد لوگ فتوے لیں دیں، ان اداکرہ کو تمیز کوئی نہیں، صحیح پڑھ دے کی میں صحیح کریں دے کیا ہے۔ یہ ادب والا گھر ہے، اتنا ادب نال نوکری دیونی چاہیے، کیونکہ چھوٹی جی بارگاہ تے ہے کوئی نہ۔ یہ بارگاہ چ نبیاں دی توبہ قبول ہوندی ہے۔ بسم اللہ۔ یہ بارگاہ چ نبیاں دی توبہ ہوندی ہے۔ بابا اتھا جن دے پر جھل ونجن حسین دے پینگے نال پر مس کرے ہو کو پر مل ویندے بندے ہی گھر دے متعلق سوچیں دے کھڑے، سوچنا نہیں چاہیے، نہیں گھر نو مننا چاہیے۔ یہ عام درس نہیں، حسین دی ماں دی عدالت ہے۔ آنکھوں دا نوکری مظلوم دی شروع کرن جا بغیر کسے دلیل دے۔ مجلس میں آئیے، مجلس کیا ہے؟ مجلس میں آئیے، اتنا رہے خیال
کہ مجلس نہ کرے آپ کا شکوہ حسین سے. حسین دی مجلس سے عام مجلس نہیں، یہ بہت بڑا ذکر ہے. علامہ سے پڑھتے پیان جو جناب عمران کون ہیں، بندے فتوے لائیں جناب عمران تے عمران کلمہ نہیں پڑھا. ہمیں بھائی جان اچھا جتھا ہی بیٹا لائف چل دی کھڑی ہے مولوی دے مخاطب ہو کے پہنا بندے دا پتر بان تو علی دے ابے دے مطلع کھڑا سوچیں دے کریں اپنے پیو دے مطلع کھڑے سوچائی وہ جیندے گھارے چا محمد جی ہستی پروان چڑھی ہو کو عمران سرین دین تو جو ہے تیرا ذہن بان گیا جب مجلس پڑھنا چاہنا وہ بندہ جتنے ہی بیٹھا ہے وہ آدھا کھڑا بھائی غور نال سنی میریاں 4:17 کئی دور اچ کافر مشرک کو توجہ رکھی کئی دور اچ کافر مشرک کو رحمان سمجھ وچ نہیں آیا جاہل بندے کو نبیاں دا سلطان سمجھ وچ نہیں آیا میں کوشش کی تھی زندگی بھر وہ انسان سمجھ وچ نہیں آیا وہ جے کو سفیان سمجھ وچ آ گیا ہے عمران سمجھ وچ نہیں آیا. انہاں 4 لفظاں تے میں قطع پورا کیتے میرے بعد رحیم یار خان میں پڑھدا پیا میرے بعد علامہ صاحب تشریف فرماہن انہاں کہ اپنی سرائکی زبان عزیزہ تین ربائی تے بہت بڑی پڑھی ہے لیکن میری قوم ایک مصرع میری طرف ہی سنا چاہ میں کیا قبلہ حکم کرو میں ہی تین سنویندہ چاہ جنا میں آکھے نا میں کوشش کی تھی زندگی بھر وہ انسان سمجھ وچ نہیں آیا جے کو سفیان سمجھ وچ آ گیا ہے عمران سمجھ وچ نہیں آیا. پھر بدی مولی صاحب ممبر تے آندین ان دا جرم بھی نہیں ان دے بڑھڑے کو قرآن سمجھ وچ نہیں آیا. سبحان بسم اللہ یا علی اللہ. عمران عام ہستی دا نا نہیں. ایک گل ہو گئی دوجی گل دو ہاتھ ہیں جڑے مسلمانہ کو کھا گئے ایک خم غدیر آلا ایک عرش بری آلا. توجہ ہے اللہ ہے میزبان محمد مہمان میزبان وہ ہے جڑا ہے بے مثل ہوں بے مثال مہمان وہ ہے جندے جا ہے کوئی نہ. اللہ آکھے میرا محبوب میرے عرش تے آ میں تیرنال کو چند گلنا کرنی ہیں. سرکار آنے ٹھیک ہے میں آویں دا پیغام ملے سرکار تیاری کی تھی پہنچ گئے پردہ لگ گئے اتنا بھائی جرار سا کو سڈے میں آیا اگر جرار سے میں کو نہ مل دے تو میں لازہ پریشان تھی وہاں جو بھائی آپ تے ہے کوئی نہ یہ میں کہا لے نا اللہ سجنا لے محمد ونجنا لے تو اللہ آکے ایسے ہی پردہ نہ لواؤں چاہ پردے جب بے کے گلہ کروں مہمان دار تے ہوئے تے پردے جب گلہ نہیں ہوں دیاں ہیں اباوی عویشہ دا حکم ہے تے میں تو قطع سنامنا چاہنا جنا پردہ لگ گئے کئی ہزار کلام ہوئی کئی ہزار کلام دے بعد سرکار محمد مصطفیٰ اللہ دے پاسے دے کے اندر میں یہ منے دا تو لا شریک ہے. توجہ رکھی میں یہ منے دا تو لا شریک ہے نہ تیرا جسم ہے نہ تیری جان ہے تو میرا خالق میں تیرا بندہ مگر میں ایک گالوں ہاں حیران ہے کوئی جو مہمان در تے آوے نہیں لوگ کے باندھا کوئی میزبان ہے تو پردے اندروں بلیندہ بیٹھیں ول اے بھی آندھا ہے ہاں بے زبان ہے جب میں کو صدقے ہے پردہ کرنا تے اتنے پندوں صدایا کیوں ہے جے تیرے ہاتھ پیر کہے نکھالے کے کہندہ ہاتھے دکھایا کیوں ہے. یا علی علیہ السلام دی مدد آئی دے بعد میرے نال ایک وعدہ کرو ممبر تے اپنے آپ کو غریب نہیں سڈاونا اپنے آپ کو ماڑا نہیں سڈاونا. کیوں علی کو حق دا خطیب آکھاں توجہ رکھی علی کو حق دا خطیب آکھاں تسا مومنا دا نصیب آکھاں وہ جندے دل چ ولائی علی میں کو کیویں غریب آکھاں.
बाबा दे बुलंद सलवात पढ़वा ले मोहम्मद दी ज़ाते। आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सलवात। दो ही दरबार हैं जना मोहम्मद दा घर लुटाई। दो ही दरबार हैं जना मोहम्मद दा घर लुटाई। अल्हम्दुलिल्लाह हसनैन दी मां दे लख एहसान मैं दुए दरबार देखा। एक गो दरबार है जिथा सवेर दी खड़ी आई असर वली आई। एक गो दरबार है जिथा 15 बांगा सुनिए जांदी है। नाने दी उम्मत अजान च ना ही मेरे नाने दा चेंदे हो। सुभान अल्लाह। गल ये पाबंदियां लगी हुई हैं। जालम जमाना है, दुश्मन लोग हैं। असा जडई मोहम्मद दी धी दा हक पेश करेंदे पाबंदियां लग वेंदियां। मैं वो रिज़्क़ को हराम समझदा अगर मैं दुश्मन लुकावा। बेशक सजा थीवे को गोली मरेंदे मारे। ये तो हुसैन दी मां दी जुत्ती दा सदका है जिंदगी। बंदे नू केड़ा पता अगे क्या महराज नहीं, ये क्या है किश है नहीं। अगे है सारा कुछ, अगे मेले थी सन। दो दरबार हैं जेड़े सैयद ने हाथ चवाए। बस सैयद मैं हाथ बद के जेड़ा औखा दरबार है छोड़ देना, मां वाला दरबार छड़ देना ते गुधी दा दरबार सनवेंदा। खुदा गवाही अकबर दी लाश तो उठी औखी थी के, अकबर दी लाश तो औखी थी कि उठी आई। आप उठी आई, आप उठी आई। दसो भाई आप उठी आई? अठाई गई है। चाचा तेरिया दियां दे पढ़दे होवन। उठी नहीं गई, आप अठाई गई है। आख्या उठी पो जिंदे आसरे ते आइए ओ मन दरिया ते सुता पई। बीबी उठी बिरावा दी मकतले चोट दी बांधी उथा आई जिथा अकबर दा बाबा सुता पिया। सजाद तेरा मेरा चौथा इमाम रवायत करेंदे। मैं अपनी पुफी नू जेड़ी जात भाई नवीद बांधा डिठे ना उथा मेरी पुफी मौजूद ना हा। बंदे सवाल किया है सही क्यों ना उथा मौजूद थोड़ी पुफी? गैरत दे मरीज रात वध गई। आंदे पुफी अम्मा किथा गई में बीबियां दी एक जगह ते होविया ते वंजा हा 9 हिस्सियां च मैं को गरीब भिरा दी लाश मिली है। कोई टुकड़ा किथाई है, कोई टुकड़ा किथाई है। जनु मां औखा पलेंदी रही है मुसलमाना ये हाल कीते ते धी दा जड़ा हाल मुसलमाना कीते। सजाद हथ हथ कड़ियां पैरे बेड़ियां शाम दे बारों 3 मंजिला आके खड़ गई अली दी धी। बीबियां दी सजाद ये केड़ी जगह है? आई तो को बिल्कुल मैं नवा मजमून सुनावना चाहना तो साई तई कह तो ना सुनाओ सी। जनाबे रहब को जान देवे, जनाबे रहब को जान दे जो 7 पुत्र हुसैन घिना देते अल्लाह को नू। तो हुसैन एक लफ्जा कहा अगर तू मैं को मना ना करे हाँ एक पासे आदम दी औलाद हो गया एक पासे तेरी औलाद हो गया मैं को हुसैन आदम। शिमर कमीने हुसैन दा सर चाहे उमर साद को आंदे मैं वेंदा है बाजार इत्थे एक मेरा दोस्त है मैं उनके घर वेंदा मैं आई दी रात उथा ठहरदा सवेरे हुसैन दा सर में दरबार पेश करने। या मेहमान थे जनाबे रहबदा रहबना तो कोई इमाम है ना को वली है ना को नबी है। रहबना जानदा जो मेरे बादशाह दा सर घेना है
تیرے میرے امام ٹردے ویلے رحب نال وعدہ کیتا ہا 61 ہجری جمعے دی رات میں غریب تیرا مہمان ہوساں. وہ وقت امام دے منہ چو نکلے ہوئے لفظاں امام گھر پہنچ گئے. شمران دے رہب تھکا ٹوٹویاں کربلا تو آندہ پیاں. وہ میں صدقے تھی ماں ایک امینہ نے کربلا تو آندہ پیاں. امام دیے سونے مرید دی ڈھا نکل گئی. آندہ خیر تئی کربلا کیوں گیا میں. آندہ کو ساڑھے باغیاں جنہ ساڑھے بیعت نہ کی تھی. سویرے میں دربار گئی تھی منائی ایک امانتے ایک کو چاہ کے اتھا رکھ جتا تیریاں قیمتی امانتاں پہین. خدا گواہی سار چاہیس اکھی نہیں سامن دے بدلے نے روندے دسے آئے کئی حالت بنائی آئی ہے. سیدان دا ایک نہیں 9 لاکھ مارنا لائی ہے. میری 4 سال دی تھی قرآن چاہی ودی ہے. آندھی ہے نہ مارو اندہ یا قبر لہ گئے. سبحان اللہ سبحان اللہ. اندہ قبر لہ گئے اندہ عباس لہ گئے نہ مارو. سیدان دے رہب تیرے نال وعدہ کی داوی 61 ہجری جمعے دی رات میں غریب تیرا مہمان ہو سا. آندھا مولا اللہ دنائی میں نو داستے صحیح ہے. اے میں دور تک بازار کلین بچھائی ہوئے نا. مولا ہونا ویا میرے نال میں تنو جگہ دکھاوا جتا میں کرسیاں لوائی ہوئے نا باس آکے باسی. جتا میں کرسیاں لوائی ہوئے نا قبر آکے باسی. آواز یہ مولا ہوں جاتے کرسیاں لوائی ہوئے نا جتا یا قبر دی برات آسی. سبحان اللہ. رول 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 غریبان رول ہے. اللہ گواہی جنا کیا ایسا وہ جائی بنائی ہے جتا کیا قبر باسی. جتا قبر دی جان باسی. آواز یہ اور آواز یہ رہب میرے پاسے دیکھ. غریب دے پاسے ڈٹھا ڈھا نکل گئی ایسا. حقل مار کے آندھا مولا کے بنیانی ہے. آواز یہ رہ بھرا میرو دیکھ میں کلا نہیں. میرے نال محمدیاں دھیاں آئیاں کھڑی ہیں. رہ موت ماتم کر کے آندھے اللہ دنائی مولا دسیا بیبیاں کیڑی جات کھڑی ہیں. آواز یہ شام دے باروں علی دیاں دھیاں کھڑ گئی. شام دے باروں علی دیاں دھیاں کھڑ گئی ہیں. اللہ گواہی 7 پترانو سدے رہب 7 پترانو سدے آنے اللہ دنائے میرا بادشاہ حسین میرا مہمان ہے. اندے صدقے تو کو اللہ عطا کیتا ہے میرا لال. میں بادشاہ حسین دا سر بچامنا چاہندا. 7 پتری میں چپ کر کے تظیمن کھڑے تھی گئے. آندھا بابا حسین دے صدقے زندگی ہے جی میں دلہ کیوں ہے قربان کرچا. اللہ گواہی وڈے پتر دا سر قلم کیتا ہے ایسا. آواز یہ شمر سرچا شمر سرچا. شمر ٹر دائی گئے کمینہ گلائی کرے دا گئے جو میں نے گلہ کی دیا ایسا. اولے بطول دے پتر دی ڈھا نکل گئی ہیں. ایک کمینہ گلہ کھڑا دی دیاں دائے غریب سارے را قرآن پڑھ دائے ہن قرآن بھول گئی آئی. اولے رہ موت ماتم کی دائے آندھا مولا آندھا میں نو اصلی سار دے. آواز یہ ریب دے چاہے امانات. اللہ گواہی جو میں نے امانت دیتی ایسا. اولے غریب دے کپے گالے چواز یہ رہب انو امانت دے چاہوں دے بعد میری بہن دی پیشی ہے.